اسی کملی والے آقا دا اسی کملی والے آقا دا گج وج میلاد مناواں گے جڑے سڑ دل میری سڑ جاون جڑے سڑ دل میری سڑ جاون اسی کی تو حضور دے گاواں گے اسی کملی اللہ نے اتنا زور دی ہے اپنی بلند آواز سے میرے ساتھ یہ صدا لگائیں اسی کملی اسی کملی والے آقا دا گج وج میلاد مناواں گے جڑے سڑ دل میری سڑ جاون جڑے سڑ دل میری سڑ جاون اسی کی تو حضور دے گاواں گے اسی کملی والے آقا دا اسی کملی والے آقا دا اسی جشن میلاد مناواں گے نال گھر نوں خوب سجاواں گے اسی جشن میلاد مناواں گے نال گھر نوں خوب سجاواں گے ہر گھر تے جھنڈیاں لاواں گے او ہر گھر تے جھنڈیاں لاواں گے گلیاں نوں خوب سجاواں گے جڑے سڑ دل میری سڑ جاون جڑے سڑ دل میری سڑ جاون اسی کی تو حضور دے گاواں گے اسی کملی اب میں وہ شعر پڑھنے لگا ہوں جو میں نے جہاں بھی پڑھا اور خاص طور پہ مرشد کریم کے سامنے پڑھا تو ایک عجیب ہی رنگ ہے اور اس کلام پہ علی بھائی بیٹھے ہیں ان کو عمرے کا ٹکٹ بھی ملا یہ اتنا مقبول نظر کلام ہے اب جو میں لائن پڑھنے لگا ہوں جو شعر پڑھنے لگا ہوں ہاتھوں کو بلند کر کے آپ نے کہنا ہے لوکاں دے ڈر دوراوڑ نہیں لوکاں دے ڈر دوراوڑ نہیں کسی گل تو بھی گھبراوڑ نہیں او لوکاں دے ڈر دوراوڑ نہیں کسی گل تو بھی گھبراوڑ نہیں او لوکاں دے ڈر دوراوڑ نہیں کسی گل تو بھی گھبراوڑ نہیں جڑا روک سکے تاں روک لوے جڑا روک سکے تاں روک لوے او جڑا روک سکے تاں روک لوے یہ لائن تو ہاتھوں کو بلند کر کے کہیں سرکار کا جشن مناواں گے جڑا روک سکے تاں روک لوے او جڑا روک سکے تاں روک لوے سرکار کا جشن مناواں گے جڑا روک سکے تاں روک لوے سرکار کا جشن مناواں گے اسی کملی والے آقا دا اسی کملی والے آقا دا ارے بھائی یہ شعر تھا جس پہ ایک ایسی کیفیات بنی اور علی مصطفیٰ بھائی نے یہ کلام لکھا اور اس پہ ان کو عمرے کا ٹکٹ ملا آنکھیں بند کر لیں اس شعر پہ اور گنبد خضرا کا تصور کر لیں خدا کی قسم ہو سکتا ہے مدینے کے تاجدار کی نظر ہو او ست آقا کرام کماوڑ گے سنو اپنے کول بلاوڑ گے ست آقا کرام کماوڑ گے سنو اپنے کول بلاوڑ گے ست آقا کرام کماوڑ گے سنو اپنے کول بلاوڑ گے ست آقا کرام
قسمت کھل جانی جدو ساڈی قسمت کھل جانی او جدو ساڈی قسمت کھل جانی انشاءاللہ مدینے جاواں گے جدو ساڈی قسمت کھل جانی انشاءاللہ مدینے جاواں گے اسی کملی والے آقا دا اسی کملی آقا دا سنے آمن دے اولاد دیاں او مدن مٹھے من ٹھار دیاں دوبارہ سب کچھ بلند آواز سے کہنا ہے